بعد نبیاں دے شان صدیق دا ویکھو رتبہ محمدی دے دلی دا ردا وہ ڈنگی کھاندا ریا مسکراندا ریا ڈنگی کھاندا ریا مسکراندا ریا چہرہ ویندا ریا ماہ انیواں ایدہ سنیا جنو جوانو توجہ کریں آرے سیدنا صدیق اکبر جڑے بیلے علی کر کے میرے نبی دا مکھ گوتی دے میں رکھیں آوے صدیق اکبر تھلو ساپ ڈنگ تے ڈنگ مارتا پہ آوے سیدنا صدیق اکبر دیاں اکھیاں دے میں چوئیاں سو نکلے نے آپ پرون دین نو جوانو پھر درتے ہوں دیئے ادھنے آپ دیاں کھاچیاں سو بھی نے نالے مسکران دے بھی نے کیونکہ دنیا دے پیچھے ڈنگ نہیں کھا دے محمد دے پیچھے کھا دین نوجوانوں توجہ کریں آجے آؤ میں دسنا چاہنا ہوں میرے نبی دیاں کھیاں کھلیاں سرکار فرما دین صدیق کیا پیارو نام نوجوانوں توجہ کریں آجے میرے نبی دے مکھنوں ویکھی جا رہے ویکھی جا رہے ویکھی جا رہے نوجوانوں ٹک ٹکی لگا کے میں کھدینے میرے نبی فرما دینے صدیق کی پیاوے کھنا میں نوجوانوں صدیق اکبر فرما دینے کملی والے آؤ کسے نو گڈیاں دی لوڑ کسے نو کاراں دی لوڑ کسے نو سواری دی لوڑ کسے نو کوٹھیاں دی لوڑ کسے نو دولت دی لوڑ صدیق نو کچھ نہیں چاہی دا صدیق نو محمد دا مکھ چاہی والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا سے بلند روتے پڑھئے الصلاة والسلام مل کے محبت نہ پڑھئے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحابك یا حبیب اللہ مل کے پڑھئے الصلاة یا رحمت للعالمین وعلى
آلک و صحابک یا خاتم النبیین۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سراکد اللہ ملجا و مأوى جنابی احمدی مجتبی حبیب کبریا جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک برگے عالیہ دندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو، آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ پڑھنے دا شرف حاصل کی تھا۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تی کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنا جائے۔ قرآن مجید فرقان حمید دی جڑی آیہ کریمہ پڑھنے دا شرف حاصل کی تھا، اللہ نے ارشاد فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اس آیہ کریمہ دے اندر اللہ رب العزت نے اپنے محبوب دے سفر ہجرت دا ذکر کیتا اور غار ثور دا بھی ذکر کیتا۔ میرے دوستو قرآن مجید فرقان حمید دے اندر یاد رکھنا ایک غار حراوی کی جس دے اندر پہلی آیہ کریمہ غالباً اتری نبی پاک صلی اللہ علیہ وسلم تھے اقرا۔ یاد رکھنا کہ قرآن دے اندر اس غار حرا دا ذکر نہیں، لیکن او غار مقدس ہے غار ثور جس دا ذکر قرآن دے اندر موجود ہے۔ اذ ہما فی الغار، جب وہ دونوں غار میں تھے، اور اس غار تو مراد غار ثور ہے۔ توجہ ہے تو بولو سبحان اللہ۔ سابقہ جمعۃ المبارک تے اس سفر دے متعلق گفتگو سماعت فرمائی۔ میں جس مقام تے اپنی گفتگو نو چھوڑیا سی میں اسے جگہ تو شروع کرنا چاہنا۔ تھوڑا جہا پیچھے چلے جائیے تاکہ ایک ربط بن جائے، بات دی سمجھن تے سمجھامن دی بھی آسانی پیدا ہو جائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضور ہجرت دا حکم ہویا، ہجرت دی رات میرے کریمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے مولا علی نو بلایا۔ توجہ ہے، حضور نے علی نو بلایا تے فرمایا کہ علی جاون دا ویلا ہو گیا، میرے بستر دے اتے لیٹنا تساں۔ مولا علی فرماندے نے جی یا رسول اللہ حکم ہوئے میں لیٹاں گا۔ نبی پاک فرما رہے ہیں کہ علی جدو تو لیٹنا اس طرح لیٹنا، کروٹ لینی اس طرح لینی۔ آپ فرماندے نے یا رسول اللہ میں اگے بھی لیٹتا رہا ہوں، کو میں پہلی بار نہیں لیٹن لگا۔ حضور فرماندے نے اگے اپنے بستر تے لیٹنا سیں، اج محمد دے بستر تے لیٹنا ہے۔ اور میں تینوں دسنا چاہنا وا تاکہ جڑے کافر نے وہ ویکھ کے یہ سمجھن، یہ انہاں نوں لگے پتہ لگے ستا علی یہ دس دا نبی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضرت علی فرماندے نے کہ زندگی دے اندر میں لیٹیا تے ہاں وہاں، پر جڑا سکون محمد دے بستر دے اتے ملیا اج تک نہیں منوں ملیا۔ جتنی مٹھی نیند میں محمد دے بستر تیرے ساؤں کے گزاری لیٹیا منوں وہ مزہ نہیں آیا۔ بگرنا اے جو ہوندا سی رات پیندی سی تے میں ساؤں لگنا سا تے رب دا خوف او کتے موت نہ آ جائے علی تینوں۔ تے آپ فرماندے نے اٹھ کے ساری رات اللہ دا ذکر کرنا۔ تے فرماندے نے اس دیاڑے میں ساؤں گیا، پوچھیا کیوں؟ علی فرماندے نے کیونکہ منوں یقین سی، میرا ایمان سی، میں مرنا نہیں۔ آپ فرماندے نے کیویں نہیں مرنا؟ ننگیاں تلواراں لے کے دشمن کو
सूबे दे उत्ते खलोता वे अली वजह की है फरमाते ने मुहम्मद दे लबां दे विचों निकल गया वे अली इन्हां दियां अमानतां दे के मदीने आ जावी फरमाते ने जब तक मैं मदीने ना पहुंचा उन्नी देर तक अली नूं मौत आ सकदी नहीं। ये अकीदा सी सहाबा दा है। तवज्जो ते हाथ चुक के बोलो सुभान अल्लाह। मेरे दोस्तों याद रखना मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर ने अली नूं बिस्तर ते लिठाया सिद्दीक नूं नाल लिया मेरे नबी निकले ऐ सरकार ने नहीं करके मट्टी पकड़ी सरकार ने हुजूर ने मट्टी पकड़ के मेरे नबी ने दम किया सूरह यासीन पढ़ी पढ़ के सरकार ने फूक मार के दम किया हुजूर ने नहीं करके उन्हां काफरां वाल उस मट्टी नूं आपने फेंकिया मेरे दोस्तों मट्टी दे जर्रे उन्हां दियां अखां दे विच पए वो सारे सौ गए नींदर ते उस नूं आउंदी है कि जिन्नू सकून मिले बगरना इंज हुंदा भी कि बंदा टेंशन दे विच होए नींदर ना पवे ते गोलियां खा के नशे दियां फिर सकून बंदा लैंदा है बंदे नूं ना नींदर आउंदी होए बंदा पागलपन विच आ जांदा वे ओनू आंदे ने कि इहदी नींदर पूरी होनी चाहिदी है। ओ यार देखो एक अख दे विच एक जर्रा मट्टी दा पै जावे ते बंदा अख मलदा है बंदे दियां चीखां निकलदियां बंदे नूं सकून नहीं मिलदा पर मुहम्मद मुट्ठी भर के मट्टी उन्हां वल सुट्टदे पे ने सारे ही सौ गए वजह की है या अल्लाह समझ नहीं आई। सुनो नौजवानों क्योंकि अख विच मट्टी पे बंदे नूं नींदर नहीं पैंदी मुहम्मद मट्टी सुटे ते सारे सौ जांदे ने सौंदा ओ भी जिन्नू सकून मिले अर्ज की या अल्लाह सुनो नौजवानों वजह की है तो आखिया महबूबा वजह ए वे कि तेरी रहमत दी चादर नूं दाग ना लग जावे है तेरी इस रहमत दी चादर नूं दाग ना लग जावे। और मेरे नबी दे हाथ ते ओ ये जदुल्ला वाले हाथ ने जिन्हां हाथां नूं रब ने अपना हाथ आके आवे। सुनना नौजवानों इंज करके सदीक अकबर मेरे नबी दे नाल हजरत सदीक अकबर लै सरकार नूं लै के जिहड़े वेले गुजरे ना ते कदी सदीक अगे कदी पिछे कदी दाएं कदी बाएं ते मेरे नबी फरमांदे ने और याद रखिया जी हुजूर फरमांदे ने सदीक एक पिया करना वे अर्ज कीती सोहणिया करना की है फरमांदे ने सोहणिया डर लगदा वे डर इस चीज़ दा किते दुश्मन सामने ना आ जाए मैं पहले अगे आवांगा किते सज्जियों खब्बियों अगों पिछे ना आ जाए इस वास्ते मैं तुहाडे दाएं बाएं आना वा। मेरे नबी ने फरमाया सदीक सारियां फिक्रां मेरियां करी जा रहे हैं। अर्ज की या रसूल अल्लाह मेरे वर्गे रब कई पैदा कर देवे पर तेरे वर्गा रब दूजा नहीं बनाना ते ना आउना वे। नौजवानों मेरे नबी ने फरमाया लै मुहम्मद दा ऐलान है सदीक जे मुहम्मद वर्गा कोई नहीं फिर सदीक तेरे वर्गा भी कोई नहीं। नौजवानों फिर ओ गार इस मकाम ते मैनू लगता कि मैं अपनी गल नूं छोड़िया सी और इस बात को मैं आगे तोड़ना चाहना जे इजाजत देवो जे तुसी बोलो सुभान अल्लाह दे हाथ चुक के मोहब्बत ना बोलो सुभान अल्लाह। और गार कौन ओ गार गारे सौर उस गार के अंदर जाना हो सुनना भी नौजवानों इश्क दी दास्तां सदीक की फरमांदे ने माइया आ मेरे मोडियां ते चढ़ जा वादा कीता सी इन्हां मोडियां दा जिक्र इंशाअल्लाह अगले जुमे। तो नौजवानों सदीक फरमांदे ने सोहणिया क्योंकि सदीक ने वेखिया नबी पाक तुरदे पे ने सदीक को बर्दाश्त नहीं होया कि हुजूर थक ना जान सदीक ने कहा सोहणिया मेरे मोटियां ते आ जाओ मेरे कंधारे आ जाओ। एक ए दौर है ते एक ओ भी वक्त सी फतह मक्का दे दिहाड़े मेरे नबी फरमांदे ने अली मेरे करीब आ जी या रसूल अल्लाह फरमाया मेरे मोडियां ते अली आ ते ओ बुत नु थल्ले ला। अली आंदे ने सोहणिया तुसी मैं अली आ तुसी नबी हो तुसी मेरे मोडियां ते आ जाओ। मेरे नबी फरमांदे ने अली तू नबूवत दा भार नहीं चुक सकदा है अली तू नबूवत दा भार नहीं चुक सकदा। सुनो नौजवानों अकीदा पर इस मकाम ते मेरे नबी नु सदीक फरमा रहे ने आओ सोने मोडियां ते चढ़ जाओ। ना मुहम्मद ने आखिया तू नबूवत दा भार नहीं चुक सकदा ना सिद्दीक ने आखिया कि मैं नहीं चुक सकदा क्योंकि मेरे नबी नु पता सी मेरे तो बाद जिन्हें उम्मत दा भार चुकना ओ मेरा अबू बकर सिद्दीक है वो सिद्दीक है। नौजवानों फिर वो गारे सौर आज भी हाजी हज करन जान और उमरा करन जान
وہ مقام اس دا اللہ سارے مجھ سمیت لے جائے۔ نوجوانوں اج بھی ویکھیا کہ لوگاں نے ہاتھاں دے وچ بوتلاں پانی والیاں پھڑیاں ہوندیاں نے تے لوگ جا رہے نے ساہ مار مار کے بندے جاندے ہوندے نے۔ اے جڑے تواڈے وچوں گئے نے انہاں نوں پوچھ کے ویکھو نوجوانوں، تے پھر اتنا سال ہے نا تے اودوں تے پھر ہے بھی نکیلے پتھر سن، ہن تے پھر بھی تھوڑا بتا انہاں چڑھن واسطے نظام ٹھیک کر دیتا وے۔ وا صدیق تیری عظمت قربان جاواں نقشہ بیان کر لگا وا۔ سیدنا صدیق اکبر نے انج کر کے نا میرے نبی نے صدیق نو پچھوں جفا ماریا، پر تسی نہ بولے اجے ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ اے صدیق اگے تے محمد پچھے تے میرے نبی نے پچھوں جفا ماریا۔ کندھاڑے جدوں بندہ چکدا نا پیچھے تے منظر ویکھیا جے ہن سینہ نبی دا کنڈ صدیق دی۔ جنہوں لطف آ رہا بولے گا جڑا بے لطف ہے وہ نہ بولے، ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ ہاں جنہوں لطف نہیں ہوتا کسی ڈاکٹر کو اگلے جمعے لازمی چیک کر کے آگے آئے انشاءاللہ مزہ آئے گا۔ ہاتھ چک کے محبت نہ بولے سبحان اللہ۔ اللہ سلام رکھی اینج کر کے کانڈ صدیق دی، سینہ نبی دا، ہاتھ نبی دے تے سینہ صدیق دا ہے۔ منظر ویکھیا جی انج کر کے صدیق انج کر کے میرے نبی نے صدیق نو جفا ماریا۔ حضور دے سینہ لگا صدیق دی کانڈ دے نال، ہاتھ صدیق دے اس سینے دے نال۔ تے میرے نبی جدو مدینے پہنچے تو حضور فرماندے نے او مدینے والے صدیق او نہیں جڑا مکے والا تھی۔ عرض کیتی کیڑا ہے؟ فرمایا جو کچھ رب نے محمد دے سینے دے وچ رکھیا میں صدیق دے سینے دے وچ رکھ دتا پیا۔ تے رات اندھیری، رات اندھیری، نوجوانوں اندھیری رات، کالی رات تے محمد دیاں کالیاں کالیاں زلفاں ہے، نورانی چہرہ، او ودوہا دا چہرہ جس چہرے دیاں رب نے قرآن دے وچ قسماں چکیاں نے۔ توجہ ہے تھوڑا جہا میرے ول ویکھو ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ۔ حضور نے پچھو جفا ماریا ہویا تے اندھیرا ہے۔ صدیق فرماندے نے سونیا ذرا اپنا چہرہ میرے موڈے تے رکھے آ جی، اے ایتھے میرے موڈے تے رکھے آ جی، چہرہ تھوڑی ایتھے رکھو تے سامنے ویکھو۔ حضور فرماندے نے کی گل ہے؟ سونے اگے نیرا وے، ایتھے مکھ رکھیں گا چانن ہوندا جائے گا، راہ لبدا جائے گا، میں تردا جاواں گا۔ نوجوانوں میرا نبی تے ہووے، حلیمہ فرماندیاں نے میری سوئی گم ہو جاوے، محمد کھلوئے تے نیرے چ سوئی لب جاندی ہے تے آج تے پورا محمد کھڑا ہوئے ہیں تے میرے نبی دا چہرہ۔ نوجوانوں صدیق فرماندے نے میں جاندہ پہ ہاں تے راہ لبدا جا رہا ہے۔ توجہ ہے تے محبت ایک بار بولو سبحان اللہ۔ اللہ سلام رکھے پھر او گار، نوجوانوں او گار، اس گار دے اندر تو آنو پتہ ہے کہ ساپ بھی او ساپ کدوں دا ہے؟ او ساپ او دوں دا جدو اللہ دے نبی حضرت عیسیٰ نے آکھیا نا میرے تو بعد، آکھیا میرے تو بعد جس نبی نے ہونا او دا نا احمد ہوئے گا، یہ ادو گلہ پہ سندا سی۔ انہیں عیسیٰ فرماندے نے دی اے شان ہوئے گی، اے شان ہوئے گی۔ تے ساپاں دا ربا منو اونی دیر تک موت نہ دیویں جد تک اس محمد دا میں مکھ نہ ویکھ لواں۔ یار ویکھو ساپ ہو کے تے کیویں دی دعا پیا کردا وے۔ نوجوانوں توجہ کریا جے، اے ساپ جڑا دعاواں پیا کردا وے۔ ہن تھوڑا جہا پیچھے چلیے، توجہ ہے تے بابا نہ بولو سبحان اللہ۔ اللہ سلام رکھے تے اینج کر کے نا او سارا لشکر کھلوتا بوئے دوتے ہونے محمد اٹھن گے۔ ایک آندہ پتہ تے کرو اجے تک محمد اٹھے نہیں تے اینڈ کر کے جا کے انہوں نے جدو چادر پیچھے کیتے دے بیکھے علی، ابو جال پوچھتا ہے علی محمد کتھے آ؟ فرماندے نے چوکیدار پہرے دار تو کھلا رہے نے، بندے فوجی تو کھلا رہے نے تے منو پیا پوچھنا ہے مینوں کی پتہ ہے محمد کتھے نے ہے؟ تے انہیں آکھیا رولے پا چھڑے کو 10 بندے ادھر پجا دیتے، 10 بندے ادھر پجا دیتے، 10 دیاں ٹولیاں ابو جال نے ادھر پجا دیتیاں۔ انہیں آکھیا مینوں محمد چاہیدا، انہیں کہا بندے بلاؤ، کھوجی بلاؤ، پتہ کرو محمد کتھے آ۔ کھوجی بھی آگے کٹھے ہو گئے۔ انہیں آکھیا کی گل ہے؟ ابو جال کہندا ہے محمد نو لبنا ہے۔ کھوجی اینج کر کے ویکھ دے پے نے، توجہ کریا جے۔ کھوجی ایک کھوجی نے اینج کر کے نے ویکھیا، انہیں کہ اے ویکھو محمد دے قدم لگے نے۔ ایک تو تا کہندا آؤ گئے نے، ادھر گئے نے، ادھر گئے نے۔ انہیں آکھیا مینوں محمد چاہیدا ہے، جننے پیسے آکھیں گا میں تینوں دیواں گا۔ توجہ ہے؟ کچھاں تو ہاتھ باہر کٹ کے اونچا کر کے بولو سبحان اللہ۔ اللہ سلام رکھے، جننے پیسے آکھیں گا میں تینوں انہیں دیواں گا، پر وہ محمد چاہیدے نے۔
وہ اینج کر کے کھوجی تردا تردا گیا نا تے جا کے اینج کر کے سر دے تے ہاتھ رکھ لے تے پریشان ہو گیا ابو جہل اندر خیر تے کی بنیا تینوں انہیں آکھیا میں حیران ہاں میں پیچھے ویکھیا ایک سی اگے ویکھیا دو ہو گئے نے ہے اتھے دو ہوئے جتھے صدیق اکبر نال میرے نبی در رلے انہیں کہا پیچھے ایک سی ہوں دو ہو گئے نے تھوڑی انہیں کہا دو لب دے دوما دے پیسے دے مانگا توریا کھوجی تھوڑا جگے گیا انہیں پھر سر نو پھڑیا تو کہنے لگا ان کی بہنوں نے کہا بننا کسی پیچھے ایک سی پھر دو تے ہونوں تے چوکھے ہو گئے تسی چوکھے ہو کے سبحان اللہ نہیں آندے پہ اللہ کرے تو اڈی شرم ٹوٹ جائے ہاتھ چوکے محبت نہ بولو سبحان اللہ انہیں آکھے جتھے صدیق اکبر میرے نبی دے سجے کھبے چکر لگائے سننا اس مقام تے نوجوانوں آن کے کیونکہ انہیں آکھے تھے بدیرے ہو گئے نے انہیں آکھے سارے لب دے میں پیسے دینوں دے وانگا تھوڑا جے آگے گیا پھر سر پھڑیا انہیں آکھے ہون کی بنیا انہیں آکھے بننا کیسی پیچھے ایک سی دو پھر بدیرے انہیں پھر دو رہ گئے نے انہیں آکھے دو میں لب دے پھر آگے گیا انہیں پھر سر پھڑیا آکھے ہون کیا ہے انہیں آکھے ہون ایک رہ گیا وے توجہ ہے نہیں بولے اچھا بولو سبحان اللہ انہیں کہا ایک رہ گیا جتھے صدیق نے محمد نو کنڈنیاں دے اتے چکیا سی نا اتھے صدیق اللہ رہ گیا تھوڑا جے آگے گیا تے ہون انہیں ہاتھ رکھے سر تے آندہ انہوں میں نو سمجھ نہیں لگ دی ہون تے بچی کوئی شاید ہون کوئی شاید ہی بچی انہیں کہا کی بنیا تو انہوں پتہ ہے کہ اے جڑا آنکھ دا نور ہے نا یہ بڑا لطیف ہوندہ ہے آنکھ دے چشمہ لگا لو وہ نا شیشے دے آر پار بندہ بیکھ لیندہ تے کدے شیشہ ٹوٹیا کدے ٹوٹیا نہیں ٹوٹیا پتہ نہیں کیوں نہیں بول دے شیشہ کدے ٹوٹیا نہیں ٹوٹیا تیرے تے میرے نور دا کمالی اسی شیشے دے وچوں اے ویکھو نا دیوار دے آر پار دیکھن دے ہیں شیشے دے وچوں پرلے پسے ہر چیز نظر آ رہی ہے تے تیرے تی میری اکھ دے نور دا کمال ہے تے جڑا ہو بے رب دا نور جڑا ہو بے رب دا نور تائیوں تے صحابہ فرماندے نے نبی پاک دا سایہ کوئی نہیں سی سورج دیاں شعاواں آر پار ہو جندیاں سن جتھے محمد قدم رکھ دے تے زمین لس لس کر دی سی سنو نوجوانوں تو انج کر کے نا تے میرا نبی ایڈا لطیف ہے حضور نور سن تے نور لطیف ہوندہ ہے سرکار نے جدو جپھا مارے تے صدیق بھی لطیف ہو گیا تے پھر پیر جتھے رکھ دے نے نشان بن دے نہیں توجہ ہے تو بولو سبحان اللہ انہوں اگارے صدیق نے نبی پاک نو موڑے اندھو تے چکے آیا تو حضور فرما دے نے صدیق پیچھے ہٹ جا ذرا میں نہ بیک کے آنا اور میں لفظ بولو لگا حدیث پاک دے لفظ صدیق نے ہاتھ جوڑے عرض کیتی توانو رب دا واسطہ جے توانو اس رب دا واسطہ جے تسی نہ جایا جے میں صدیق پہلے جاواں گا ہے میں پہلے جاواں گا میں سارا چیک کراں گا کہ ایک موزی جانور نہ ہوئے سونے تکلیف توانو نہیں پہلے صدیق نو تکلیف ہی ہوئے ہے صدیق اکبر اندر گئے میرے نبی فرما دیں لے صدیق تو اتھے میری جگہ بنا رہے ہیں لے تیرے تو پہلے پھر میں جاواں گا روزے دے اندر میں تیری جگہ بناواں گا ہے تے صدیق اندر گئے نیرہ نیرے دے وچ ہاتھ ہوت ہمارے گار صاف کی تھی نوجوانوں تے پھر او جڑا ساپ سینہ توجہ ہے تے بولو سبحان اللہ انہیں کھڈا ماریاں میرے دوستوں نے کھڈا ماریاں 70 سوراخ کیتے انہیں کنے 70 سوراخ کیتے کہ کسے سوراخ دے وچوں تے میں بیکھاں گا نا محمد 70 سوراخ اس ساپ نے کیتے صدیق نے اپنا تیم بدیا چادر اس نو پھاڑیا پھاڑ کے تے کھڈا نو بند کیتا کھڈا نو بند کیتا تے بند کر کے دو بچ گئیاں انہاں وچ رکھیاں اپنیاں ایڑیاں دوویں پیر تے گودی دی سیج بنائی تے آکھیا سونیا ہن اندر آ جا آجو اندر نبی پاک اندر گئے تے اینج کر کے نا سیدنا صدیق اکبر نوجوانوں گودی دی سیج بنائی تے محمد نو وچ حضور دا رخ انور تے نبی آرام پہ کر دے تے صدیق محمد تے مکھ نو ویکھ دا رہیا تے تھلو سپ ڈس دا رہیا ڈانگاں تے ڈانگ مار دا رہیا اڈیاں پچھے ہٹا میں بھی محمد دی دید کرنی ہے تے نوجوانوں صدیق ڈنگ تے ڈنگ کھا رہا ہے ایویں نہیں کسی نے آکھیا کسی نے بول کے آکھیا بات نبیاں دے ہے
شان صدیق دا بعد نبیاں دے ہے شان صدیق دا ویکھو رتبہ محمدی دے دلی تا ردا بعد نبیاں دے شان صدیق دا ویکھو رتبہ محمدی دے دلی دا ردا اوے ڈانگی کھاندا ریا مسکراندا ریا ڈانگی کھاندا ریا مسکراندا ریا چہرہ ویندا ریا ماہ انیواں ادا سنیا جنو جوانو توجہ کریں آرے سیدنا صدیق اکبر جڑے بیلے آنی کر کے میرے نبی دا مکھ گوتی دے میں رکھیں آوے صدیق اکبر تھلو ساپ ڈنگ تے ڈنگ مارتا پہ آوے سیدنا صدیق اکبر دیاں اکھیاں دے میں چویاں سو نکلے نے آپ پرون دین نو جوانو پھر درتے ہوں دیئے ادھنے آپ دیاں کھاچیاں سو بھی نے نالے مسکران دے بھی نے کیونکہ دنیا دے پیچھے ڈنگ نہیں کھا دے محمد دے پیچھے کھا دین نوجوانوں توجہ کریں آجے آؤ میں دسنا چاہنا ہوں میرے نبی دیاں کھیاں کھلیاں سرکار فرما دین صدیق کیا پیارو نام نوجوانوں توجہ کریں آجے میرے نبی دے مکھنوں ویکھی جا رہے ویکھی جا رہے ویکھی جا رہے نوجوانوں ٹک ٹکی لگا کے ویکھ دینے میرے نبی فرما دینے صدیق کی پیاں ویکھنا میں نوجوانوں صدیق اکبر فرما دینے کملی والے آؤ کسے نو گڈیاں دی لوڑ کسے نو کاراں دی لوڑ کسے نو سواری دی لوڑ کسے نو کوٹھیاں دی لوڑ کسے نو دولت دی لوڑ صدیق نو کچھ نہیں چاہیے صدیق نو محمد دا مکھ چاہیے فرمایا کچھ نہیں صدیق نو چاہیے صرف محمد دا مکھ چاہیے ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ صدیق اکبر حضور فرماندے نے صدیقی بنیا حضور اڈیاں چکیاں ساپ نے ڈنگ مارے میرے نبی نے اپنا لواب دہن صدیق دیوں نہ ایڑیاں دوتے لایا سوال پیدا ہوندہ بے ادبی نہیں ہو گئی صدیق ایڈا فرما بردار ہوئے تے محمد اللواب اپنی اڈیاں تے لواوے راوی لکھ دا صدیق نو ہوش نہیں سی نہیں بولے اچھا بولو سبحان اللہ بے ہوشی دی حالت سی ہوش ہوندہ تے کدے ہون بھی نہیں سی دینا ایو لواب ہے کہ جڑا کھارے کھو دے وچ ڈگے تے پانی مٹھا ہو جاندہ ہے صحابی دی اکھ تے لگے تے اکھاں دا نور ہور زیادہ ہو جاندہ ہے کسے دے بازو تے لگے تے بازو ٹھیک ہی ہو جاندہ بے میں کیڑی گل سناواں جابر دی ہانڈی دے وچ پے جابر فرمان دینے سارے کھا کے تر جاندے نے میں پھر بھی ویکھنا ٹکن چکنا روٹیاں بھی ہونج تے بوٹیاں بھی ہونجی پہیاں رہندیاں نے اے میرے نبی دے لواب دیاں برکتاں نے توجہ ہے تے بولو سبحان اللہ ادھرو فوجاں دوڑیاں کھوجی اپنے کام پہ کر دینے بڑی جلدی دے نال نوجوانوں گارڈ دے منہ دے اتے سارا قافلہ پہنچ گیا ہے امیہ ابو جال سارا لشکر لے کے ہن منظر ویکھے آجے توجہ ہے واہ مالک تیرے حفاظتی انتظامات تو میں قربان جاواں اللہ نے کوئی اتھے فرشتے کھلا رہے ہیں کوئی فوجی کھلا رہے ہیں کیسا انتظام حفاظت تھا کبوتری نے آنڈے دیتے نہیں بولے اچھا بولو سبحان اللہ کبوتری نے آنڈے دیتے مکڑی نے جالا تانیا خاردار درخت ہو گیا بڑی جلدی دے نال لشکر سامنے میں
ایک بول کے آندا چیک کرو، دو جاندا کرنا کی یہ جے وچ ہوندے تے کبوتری دے آنڈے ٹوٹ جانے سن، تیسرا آندا وچ ویکھو، وہ اگلا بول کے آندا نہیں اگر وچ ہوندے تے جالا بھی ٹوٹ جانا سی، ایڈے خاردار اکنڈیاں والا درخت اندر کیویں جا سکدے نے؟ جڑا کہندا سی میں بڑا عقل والا، میں بڑا عقل والا، اتھے آن کے رب دے انتظامات دکر اگے سارے کافلاں دیاں عقلاں فیل ہو گئیاں، ساری عقلاں فیل ہو گئیاں میرے دوستو۔ تے جدوں حضرت سیدنا صدیق اکبر میرے والے ویکھے، صدیق اکبر پتہ کہندے سونے باہر کھڑے نے، توجہ ہے جے کسے نے انج کر کے جھک کے تھلوں ویکھ لیا نا تے پتہ چل جانا۔ تے کملی والے پتہ کی فرماندے نے؟ حضور فرماندے نے لا تحزن ان اللہ معنا، پریشان نہ ہو رب ساڈے نال ہے۔ ویکھو محمد دا توکل، ویکھو میرے نبی دا رب دے اوتے، تے کدی مصیبت آ جائے تے تسی بھی آکھیا کرو رب ساڈے نال ہے، نہ کہ فلانا بندہ ساڈے نال ہے۔ او جن نے سارے نو بنایا آکھیا کرو او ساڈے نال ہے، آکھیا رب ساڈے نال ہے۔ میرے نبی دا اتنا بھروسہ رب دے اوتے۔ نوجوانوں سارا لشکر پیچھے تر گیا تے ابو جال اے ہن بوبے دے اوتے کون آ رہا ہے؟ ابو بکر دا بیٹا آ رہا، خبراں لے کے وہ غار دے وچ پہنچا رہا ہے، آپ دی بیٹی جڑی ہے وہ کھانا پہنچا رہی ہے، ابو بکر دا غلام دودھ پہنچا رہا ہے۔ تے آپ ایک دیاڑے ابو جال آپ دے حضرت صدیق اکبر دے گھر گیا تے بیٹی نو پوچھدا دس تیرا باپ کتھے وے؟ آکھیا مینوں نہیں پتا۔ تے اس ظالم نے ابو جال نے آپ سیدنا صدیق اکبر دی بیٹی دے تے تھپڑ ماریا، خون نکل آیا۔ یار صدیق دا تے سارا گھر ہی محمد پیچھے قربانی پیا دے رہا ہے، تے پھر کیویں ہو سکدا وے؟ نا نوجوانوں پھر مینوں کہنا پے گا، توجہ ہے تے مبنا بولو سبحان اللہ۔ اللہ تمہانوں سلامت رکھے۔ نوجوانوں یاد رکھے جی، میں دسنا چاہنا ہاں، آئیے تھوڑا جہا پیچھے چلیے، میں وہ منظر بیان کرنا چاہنا ہاں۔ ایک دیہڑے حضرت میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو آپ سرکار معراج تو واپس آئے نا، یہ ابو جال نے رولے پائے، انہیں آکھیا بھی کیویں ہو سکدا وے تھوڑے جے وقت دے وچ راتوں رات بندہ چلا جائے آسماناں تو سیر کر کے واپس آ جائے۔ صدیق اکبر نو مل کے آندا وے، آندا کہ یار عقل من دی ہے؟ سیدنا صدیق اکبر نے آکھیا کی بنیا ہے؟ انہیں آکھیا تیرا بچپن دا یار انج دیاں گلاں پیا کردا وے۔ صدیق اکبر نے اے نہیں آکھیا کھلو میں پوچھ کے آنا۔ انہیں صدیق فرماندے نے ہویا کہ انہیں کہا محمد کہندے نے میں تھوڑے جے رات حصے دے وچ میں زمین آسمانہ دی سیر کر کے جنت دی سیر کر کے میں واپس آ گیا ہاں۔ صدیق اکبر نے کچھ نہیں آکھیا، آپ فرماندے نے تو اے گل پیا کرنا ہے تو اگلی بھی آکھے میں او بھی منن نو تیار ہوں۔ اجنی محبت نہ بولو سبحان اللہ، ہاتھ چک کے مل کے بولو سبحان اللہ۔ آئیے نوجوانوں توجہ کریں، سیدنا صدیق اکبر فرما دینا تو یا نام محمد گانا تو دے گل پیا کرنا میں تے ایڈو اگو بھی منی بیٹھا ہوں۔ کسی نے بول کے آکھیا صدیق یاد رکھے آجے گواہی تے او دی ہوندی ہے جڑا موقع دے اتے موجود ہوئے، تسی دے موجود بھی کوئی نہیں سو، تسانو محمد نو یاندیاں بھی نہیں ویکھیا، محمد نو جاندیاں بھی نہیں ویکھیا، پھر کیویں آندے پے سیدنا صدیق اکبر دیاں چیخاں نکل گئیاں۔ آپ فرما دین مینوں تے اسے نبی نے دسیا، اسے نبی دے منہ دے وچوں سندا رہیا وا، اوہی نبی بول کے آندا رہیا وے، انہیں جبریل آئے نے، انہیں جبریل قرآن لے کے آئے نے، انہیں جبریل وحی لے کے آئے نے۔ میں تے او دے لباں جو سنیا آکھیا میرا ایمان جے رب اینی وار جبریل نو بھیج سکدا وے، ایک واری یار نو بھی بلا سکدا۔ جے اینی وار جبریل نو رب بھیج سکدا تے محبوب نو نہیں لے کے جا سکدا ہے۔ توجہ تے محبت نہ بولو سبحان اللہ۔ صدیق فرماندے نے جے میں معراج نہ مننا تے پھر وحی دا انکار ہوندا ہے، تے جے وحی نہ مننا تے پھر ایمان جاندا ہے۔ فرماندے نے میں تے او بھی مننی بیٹھا، میں تے اے بھی مننی بیٹھا۔ حضرت اما صدیقہ فرماندیاں نے ایک دیہاڑے نہ انج کر کے میں اپنی گودی دے وچ کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا سر رکھیا۔ اما صدیقہ نبی پاک دے نال پیار پیاں کردیاں نے، توجہ ہے تے بولو سبحان اللہ۔
آپ فرماتیاں نے سونیا میں صرف یہ پوچھنا چاہنی ہاں مینوں دسو کہ چاننی رات ہوئے تے آکھا جی یہ آسمان دے ستارے انہاں ستاریاں جتنیاں کسی دیاں نیکیاں ہے نے آسمان دے ستارے جتنیاں کسی دیاں نیکیاں یعنی کہ اما عائشہ صدیقہ دا بھی عقیدہ سی محمد آسمان دے ستاریاں دی تعداد بھی جان دینے کتنیاں نے نیکیاں کسی دیاں ہے نے تے میرے نبی فرماندے نے ہاں میرا ایک غلام ہے اس غلام دیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے توجہ ہے سارے ہاتھ چوک کے بولو سبحان اللہ آپ فرماندیاں نے حضور کون غلام میرے نبی فرماندے نے آسمان دے ستاریاں دے برابر میرے عمر دیاں نیکیاں نے میرے عمر دیاں نیکیاں نے تے حضرت اما عائشہ صدیقہ انج کر کے آپ تڑپ کے اٹھ کے بیٹھ کے نہیں گئیاں تے آپ فرماندیاں نے میرے بابے دیاں نیکیاں کدھر گئیاں نے فرماندیاں نے میرے بابے دیاں نیکیاں کدھر گئیاں نے میرے نبی فرماندے نے عائشہ پریشان نہ ہو میرے غلام عمر دیاں نیکیاں سامانہ دے ستاریاں دے برابر نے پر یاد رکھی عمر دیاں نیکیاں ایک پاسے میرے یار صدیق دی گار والی نیکی ایک پاس آکھیا میرے یار گار دی نیکی ایک باز ہے حضرت عمر فاروق نو پتہ لگیا سنیا جے نوجوانوں توجہ کریا جے آپ نو پتہ لگیا نبی پاک نے آکھیا وے آسمان دے ستاریاں دے برابر عمر دیاں نیکیاں عمر دے کولوں رہیا نہیں گیا تورے ابو بکر دے بوئے تے آ گئے آن کے آندے نے ابو بکر مینوں دسو گار دے اندر کی کردا رہیا میں پوچھیا کی بنیا میں آکھیا محمد نے آکھیا میں آسماناں دے ستاریاں دے برابر عمر دیاں نیکیاں نے عمر دیاں نیکیاں ایک پاس ہے ابو بکر دی گار والی نیکی ایک پاس ہے مینوں سچی دسی او کیڑی نیکی ہے جڑی عمر نے نہیں کیتی صدیق اکبر دیاں اکھاں دے وچوں آنسو آ گئے تے رو کے فرما دینا سنیا جے نوجوانوں توجہ کر رہا جے آپ فرما دینا عمر دنیا پھٹی دے وچ رکھ کے ریل دے وچ رکھ کے قرآن پڑھ دی ہے میں تے 3 راتاں تے 3 دن گار دے اندر اپنی گودی دی ریل بنا کے وچ قرآن والا رکھ کے او دے مکھ دی زیارت کردا رہیا صدیق اکبر جڑے ویلے میرے نبی دے مکھ نو ویکھ دے نے تے ویکھی جا رہے نے کی آندے نے جی کرتا ہے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے تکدا رواں جی کرتا ہے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے تکدا رواں لولو میرا اکھ بنی جاوے محتاج نہ میں اسی اکھ دا رواں اللہ سلام رکھے مگر ابو بکر ڈٹ کے بھی ڈٹ کے گلی گلی نگر نگر ایجنی ہاتھ چکے گلی گلی نگر نگر ہاتھ چک گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر مصطفیٰ کا ہم سفر ہاتھ چکے مصطفیٰ کا ہم سفر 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 مصطفیٰ کا ہم سفر
مصطفیٰ کا ہم سفر میں جملہ دے لگا اس نو ضائع نہ کرے جے یاد رکھے جے سارے نبیاں دے وچوں جویں محمد ورگا نبی کوئی نہیں ایویں سارے صحابہ دے وچوں ابو بکر ورگا صحابی کوئی مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر آج کوئی کسے پیر دے نال پیار کردا ہے کوئی کسے آستانے دا جانشین ہے کوئی کسے آستانے دا جانشین ہے اسی جانشینہ دے ہاتھ بھی چومنے پیر بھی چومنے نظرانے بھی دینے خدا دی قسم ہے انہاں دا ادب بھی کرنے صدیق ہوے جڑا مصطفیٰ دا جانے دا مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر سن میرے نبی دا فرمان حضور فرمان دینے کعبے دے اندر اگر نماز پڑھے کعبے وچ نماز پڑھے 1 لاکھ دا نماز ہے کعبے اندر نماز پڑھے 1 لاکھ دا نماز ہے سنے آجے حضور فرمان دینے مدینے پڑھ 50,000 نمازاں دا ثواب ہے اگر کوئی کعبے پڑھے لاکھ دا ثواب ہے کوئی مدینے پڑھے یاد رکھے آجے میرے نبی نے فرمایا 50,000 نمازاں دا ثواب ہے اس صدیق دی کتنی اونچی شان ہے جن نے مصطفیٰ دے پیچھے نمازاں مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر ابو بکر انشاءاللہ اگلے جمعۃ المبارک اتھوں گار تو سفر اگے چلے گا انشاءاللہ وقت تشریف لا کے آئے گے